آپ ملک شامل جا رہے جدو جبریل امین نے آ کے دسے آئے اے اللہ دے پیارے خلیل اللہ دا حکم آ گیا ہے اتھو ہجرت کر کے ملک شام چلے جاؤ جدو شام دا سفر شروع ہویا ان شام دے درمیان تے آپ دے علاقے جتھو چلے سن حضرت ابراہیم علیہ السلام دے جتھو ارادہ بنیا سی ہجرت دا آپ جدو ہجرت تو ٹرے نے شام وال جا رہے رستے دے اندر ایک مصر دا علاقہ ہوندا ہے انہوں وہ بڑا خطرناک علاقہ سی اس دور دے اندر لوگوں نے دسیا حضرت ابراہیم علیہ السلام نو اس وقت کئی لوگ مسلمان کلمہ پڑھ چکے سن ابراہیم علیہ السلام جدو شام وال سفر شروع کیتا کئیاں لوگوں نے دسیا اے جڑے رستے تسی جا رہے ہو اس رستے دے اندر ایک بڑا ظالم بادشاہ ہے وہ بہت بڑا ظالم ہے لوگوں دا مال چھین لیندا ہے اتنا بڑا وہ ظالم ہے عورتاں دا پجاری ہے جڑی حسین و جمیل عورت ویکھدا ہے اس عورت دے نال اپنی ہوس پوری کردا ہے اے اللہ دے نبی تہاڈی زوجہ بھی تہاڈے نال ہے جناب سہرا خاتون نو نال لے کے جا رہے ہیں اللہ دے پیارے خلیل انہاں لوگاں دیاں باتاں سن کے سفر شروع رکھیا ہے جدوں آپ سفر شروع رکھیا ہے مصر دے آپ قریب چلے گئے اللہ دے پیارے خلیل جناب ابراہیم علیہ السلام کیونکہ اللہ دے حکم نال جا رہے سن جدوں مصر دے قریب چلے گئے ابراہیم علیہ السلام نو کچھ بندیاں نال ملاقات ہو گئی انہاں سارا واقعہ سنایا انہاں کیا جیڑا بندہ عورت نو نال لے کے اس شہر دے کولوں دی گزردا ہے جیڑا خامد کہہ دیندا کہ میری بیوی ہے اس ویلے خامد نو قتل کر دیندے نے معاذ اللہ اس بندے نو مار دتا جاندا ہے او دی بیوی نو لے کے اس بے ایمان دے کول چلے جاندے نے او جنی دیر چاہندا ہے اونوں رکھدا ہے پھر اونوں چھڈ دیندا ہے بیویاں چلیاں جاندیاں نے اس شہر دا رواج ہے جدوں اندھیرا چھا جائے پھر میرا مالک اوتھے کرم کردا ہے اللہ رب العالمین دے نبی نے جدوں سنیا او لوگ دسدے نے پا جڑا بندہ کہہ دیندا ہے میری بیوی ہے اونوں اس ویلے مار چھڑدے نے جڑا بندہ کہندا ہے میری بہن ہے اونوں مار دے نہیں اونوں کمرے دے اندر بند کر دیندے نے کیونکہ او مجوسیاں دا ڈیرا او مجوسی لوگ نے جڑے رہن والے نے او ہے وقت دے مجوسی نے مجوسی جڑا دھی دی بڑی حیا کردا ہے مجوسی اگ پرست جڑے سن انہاں لوگاں دا معمول سی بیٹیاں دا بڑا حیا کردے سن انہاں دے وچ ہی پھر دوجیاں چیزاں پائیاں جاندیاں سن لیکن اللہ دے پیارے خلیل جدوں ٹر پئے جا رہے نے رستے دے اندر اس ظالم دے سپاہی مل پئے انہوں ٹائم آیا او ویلا آیا جڑیاں خبراں ملدیاں سن پئیاں جناب ابراہیم علیہ السلام نو انہوں نے پوچھیا اے بندے خدا تیرے نال جڑی عورت تیری کی لگدی ہے آپ نے فرمایا میری رضائی بہن ہے حضرت سارا خاتون سلام اللہ نو جدوں حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا اگر تینوں پوچھن گے تو یہی جواب دینا جڑا میں جواب دیتا ہے ویسے بھی جناب ابراہیم علیہ السلام دے چاچے دی بیٹی سی چاچے دی بیٹی جڑی ہے بہن لگدی ہے اسلامی بہن لگدی ہے اور وہ رشتے تو بھی بہن لگدی ہے مسلمان سارے آپس دے اندر بہن پراؤ اللہ دا قرآن میں یہ گل دس دے انما المؤمنون اخوات ہر مومن دوسرے مسلمان دا بہن پرا ہے دوسرے مسلمان ایک دوسرے دے بہنا پرا نے بھائی بھائی نے گل دے نشین کر لینا اصل حقیقت ایسی اللہ دے پیارے خلیل نو پتا سی جڑا کہہ دے میں دا خاواں دا اس ویلے قتل کر دیندے نے اللہ دے حکم دے نال جناب ابراہیم علیہ السلام بولے ابراہیم آپ نہیں بولے اللہ دا حکم نال بولے مسلمان دا یقین ہے ساڈا ایمان ہے کہ اللہ دا کوئی بھی نبی اپنی مرضی نال بولدا کچھ بولو اپنی مرضی نال بولدا کوئی نبی اللہ دا جدو بولدا ہے اللہ دی مرضی نال بولدا ہے معلوم ہویا ہے اللہ دی مرضی سی جدو جناب ابراہیم علیہ السلام دی گل دا جواب دے رہے نے میرے اللہ دی مرضی نال دے رہے نے کیونکہ انما المؤمنون اخوات یہ بھی تے اللہ دے قرآن دا فیصلہ ہے ہر مسلمان آپس وچ بھائی بھائی ہے دیکھو دنیا دے لحاظ نال کوئی کسی دا تعلق نہیں ہوندا رشتہ نہیں ہوندا صرف کئی ایسے مرد مومن مسلمان نے جڑے دوجے مسلمان بھرا نال کوئی تعلق نہیں کوئی واسطہ نہیں کوئی رشتہ نہیں کوئی ناتا نہیں لیکن وہ دی مدد کر دیندے نے وہ دی اصل وجہ کی ہے کہ انہاں دا رشتہ کلمے دا رشتہ ہے اور ایک کلمے دا رشتہ بڑا مضبوط ہے مسلمان مومن آپس دے اندر رشتہ ہے کلمے دا رشتہ سب تو زیادہ مضبوط ہے حضرت ابراہیم علیہ السلام دی زوجہ جیڑی بھی نبی دی بیوی ہوندی ہے مومنہ دی ماں ہوندی ہے جناب ابراہیم علیہ السلام دی زوجہ محترمہ آپ دی چچا زاد ہمشیرہ بھی سی
چچا زاد بہن سی آپ دی اور آپ نے دسیا کہ میری اسلامی بہن ہے جدو یہ گل ہوئی انہاں جا کے مصر دے بادشاہ نے دسیا ایک بڑی حسین و جمیل عورت ہے اس زمانے دے اندر بلکہ سانو بڑی دیر ہو گئی ہے ڈیوٹی کر دیا اسی چوکاں تے ڈیوٹی کرنے ہاں بڑا عرصہ گزر گیا ہے ایڈی خوبصورت عورت اساں اج تک نہیں ویکھی جڈی خوبصورت عورت اج ویکھیے او دے نال جڑا بندہ ہے وہ بھی بڑا خوبصورت ہے انہاں ظالماں نوں یہ تے نہیں سی پتہ یہ عام بندہ کہہ رہے ہیں یہ تے اللہ دا پیارا خلیل ہے یہ تے اللہ دا پیارا رسول ہے لیکن انہوں نے نہیں سی پتا انہاں جا کے شاہ مصر نوں یہ گل کیتی انہاں کہا کہ وہ بڑی حسین و جمیل عورت ہے عورتاں دا اگے خواستگار بڑا سی ظالم بے ایمان عورتاں دا اگے بڑا طلبگار سی شرابی تے زانی سی انہیں کیا وہ جڑا بندہ وہ دے نال ہے انہوں کمرے وچ بند کرو وہ کہندا نا میری اسلامی بہن ہے قتل دا وہ دا حکم نہیں سی قتل انہوں کراندا سی جڑا کہندا سی میری بیوی ہے اگر وہ کہندا ہے میری بہن ہے تو انہوں کمرے وچ بند کر دو اس عورت نوں میرے دربار وچ لے کے آؤ حضرت ابراہیم علیہ السلام ایک گل بڑی سننے والی اللہ دے پیارے خلیل جناب ابراہیم علیہ السلام ایک امتحان وچوں گزرے نے اگ والے امتحان وچوں اللہ دا خلیل گزریا ہے اگوں دوجا امتحان آ گیا ہے امتحان پہلا بھی بڑا سخت ہے امتحان یہ بھی بڑا سخت ہے حضرت ابراہیم علیہ السلام نو جدو کمرے دے اندر بند کر دیتا گیا آپ دی زوجہ حضرت سائرہ خاتون سلام اللہ علیہ آپ نو لے کے جدو مصر دے بادشاہ دے دربار ور جا رہے ہیں اللہ دے پیارے خلیل سجدے دے اندر سر رکھیا اور اکھاں وچوں چھم چھمیاں سو آ گئے عرض کیتی یا رب العالمین اللہ تنو سلامت رکھی اللہ دے نبی دا ذکر سن کے خوش میں ہوندے توجہ دے نال ذرا میری گل سن لینا جناب ابراہیم علیہ السلام نے سجدے دے اندر سر رکھیا اپنے رب نو پکاریا اللہ دی بارگاہ وچ عرض کیتی میرے سونیا مالکا میرے سونیا ربا بہت بڑا امتحان ہے اے میری بیوی نو ادھر بادشاہ مصر دے دربار وچ لے گئے نے اللہ سونیا عزتاں دین والا تم ہے مالکا شانہ دین والا تم ہے ہر ایک دے دکھ نو دور کرنے والا تم ہے حضرت ابراہیم علیہ السلام نے جدوں اپنے رب نو پکاریا اپنے دوست نو پکاریا اپنے مالک نو پکاریا اللہ کریم نے اسے ویلے اپنے پیارے خلیل جناب ابراہیم علیہ السلام دے سامنے وہ سارے پردے چک دیتے نے توجہ نظر کر سننا جدوں سارے پردے چک دیتے فرمایا جبریل جڑے جڑے رستے سارا جا رہی ہے وہ جنیاں رستے وچ دیواراں آوندیاں نے ساریاں دیواراں شیشے دیاں بنا دے صرف دیواریں شیشے دیاں نہیں دیکھو طاقت میرے مالک دی طاقت ہے فرمایا جتھو جتھو سہرا جا رہی ہے دیواراں میں شیشے دیاں بنا دے طاقت میں دینا جیڑی جیڑی گل سائرہ کرے گی یا سائرہ دے نال جیڑا جیڑا گل کرے گا وہ ساری آواز بھی میرے نبی دے کنا تک پہنچ جائے کیسی شان ہے جناب خلیل اللہ علیہ السلام دی کیسی شان ہے جیڑے جیڑے رستے وچوں سائرہ جا رہی ہیں میرے اللہ نے سارے رستے حضرت ابراہیم علیہ السلام نے واسطے آج کر دیتے جنہوں شیشے کی طرح سامنے جاندیاں ویکھ دینے پہ جڑا جڑا بول دے پیا جناب سارا سلام اللہ دے نال ساری آواز بھی اللہ دے نبی سن دے پیا جتھے بیٹھے نے کمرے دے اندر حضرت ابراہیم علیہ السلام سب کچھ ویکھ دینے پہ شاہ مصر دا دربار آیا انہیں ویکھیا بڑی حسین و جمیل عورت ہے جڑیاں عورتاں دے کول موجود سن اکھ لگائی نو تم زبیش تے آج دھونا کپڑے پا کے میرے کول پیش کرو جنہوں جناب سائرہ نو پیش کیتا گیا انہیں بے ایمانی دا ہاتھ جدوں جناب سائرہ دے وال کیتا آپ دے جسم مبارک نو اجے ہاتھ نہیں لگا سارے دا سارا جسم جڑا شل ہو گیا ہاتھوں دے سک گئے ہاتھ سکڑ گئے بے جان جسم ہو گیا اکھ لگا ایک ہی میرے نال بن گیا عورت نے جادو کر دیتا ہے سارے ہاتھ جل شل ہو گئے جسم سارا شل ہو گیا حضرت جناب سائرہ خاتون والو ویکھدا ہے باقی ہر سے شل ہو گئی اے میرے اللہ دی مرضی ہے اس مصر دے بادشاہ دی زبان چل دی ہے پئی صرف زبان بول دی ہے باقی کچھ نہ کوئی حصہ حرکت نہیں کرتا بول کے کہندا اے بی بی تو کون ہے
ذرا مینوں اپنا تعارف کراؤ تو کنوں مننی ہے؟ جناب سہرا سلام اللہ نے انہاں کو تعارف کرایا، انہیں آکھیا میں انہوں مننی ہوں جڑا اللہ کل شیء قدیر، شاید قادر میں انہوں مننی آؤ۔ حضرت سہرا سلام اللہ دے بارے بلکہ علامہ صفی الدین مراد آبادی رحمت اللہ علیہ آپ فرماندے نے جدوں جناب سہرا خاتون نے اے سنے آؤ اے بڑا ظالم بادشاہ ہے، اے تے عورتاں دیاں عزتاں تے ہاتھ پاندا ہے، اے بڑا زانی قسم دا آدمی ہے۔ جناب سہرا جدوں دربار مصر دے بادشاہ دے مصر دے دربار وچ گئیاں، انہیں آپ نے فرمایا اے بندے میری گل سن لے، مینوں 2 منٹ دا ٹائم چاہیے، میں اپنے رب نو سجدہ کر لواں۔ انہیں ٹائم دے دیتا، حضرت سہرا خاتون نے وضو کیتا، آپ مصلی تے سجدے وچ پے گئیاں۔ اللہ سونیا تیرے نبی دی میں بیوی ہاں، اللہ میری عزت دا رکھوالا تو ہے، مالکہ میری عزت نو سنبھالن والا تو ہے، اے میرے سونیا ربا میری عزت دا رکھوالا تو ہے، اے دنیا دا ظالم ہے، اے کسے نو معاف نہیں کردا، اللہ سونیا تو مدد فرما۔ جدوں مدد منگی میرے رب دی، حضرت سہرا سلام اللہ نے اے جو ظالم نے ہاتھ ودایا او دا ہاتھ شل ہو گیا، آکھن لگا اے بی بی دعا کر جڑے اللہ نو تو مننی ہے اس اللہ کولو دعا منگ کہ اللہ مینوں ٹھیک کر دے، میں اپنا ارادہ بدل دینا وا۔ حضرت سہرا سلام اللہ نے دعا کی تھی، او دا جسم بالکل ٹھیک ہو گیا، شیطان پھر آ گیا، شیطان نے آکھیا تیرے تے جادو ہویا سی، اے عورت بڑی حسین و جمیل ہے، اینو جان نہیں دینا۔ دوجی مرتبہ پھر انہیں ارادہ کیتا، جنہوں ہاتھ اگے کرن لگا اور ادھا جسم جڑا زمین کے اندر دھس گیا، ہاتھ پھر شل ہو گیا، آکھن لگا سہرا میں غلطی دی معافی منگنا وا، پھر دعا کرو۔ جدوں آپ نے پھر دعا کر دی، تیجی مرتبہ پھر اس ظالم نے ارادہ کیتا، جدوں وہی کام پھر وہ نال ہو گیا، زمین کے اندر دھسیا گیا، ہاتھوں تے شل ہو گئے، جسم بے جان ہو گیا۔ آکھن لگا سہرا اللہ دی بارگاہ وچ دعا کر، اللہ مینوں معاف کر دے۔ ہن بی بی سہرا بول کے کہہ دیا میں 2 مرتبہ تیرے واسطے دعا کر بیٹھی ہاں، ہن دعا میں نہیں کرنی، ہن دعا او کرے گا جنوں کمرے وچ بند کر کے آئے۔ انہیں آکھیا بی بی مینوں دسو ہے کون ہے؟ مصر دا بات سمجھ آ رہی ہے؟ وہ کہنے لگا بی بی وہ کون ہے؟ فرمایا وہ تعارف کرنا چاہنا ہے؟ ہاں میں تعارف کرنا چاہنا۔ فرمایا وہ اللہ دا پیارا خلیل ہے جدا نام ابراہیم علیہ السلام ہے۔ چھا اللہ دا نبی ہے، بلا کے خود کو دعا کرا، ہن میں تیرے واسطے دعا کرنی، میں 2 دفعہ تیرے واسطے دعا کی تھی، ہن میں دعا نہیں کرنی۔ وہ بول کے کہندا ہے بی بی اللہ واسطے دعا کرو، اللہ دی بارگاہ اللہ مینوں معاف کر دے، میرے کول ایک تیرے ورگی ہو رہے جدے ول میں انج ہاتھ ودان دی کوشش کرنا تے میرا ایو حال ہوندا ہے جڑا ہن ہون ڈیا ہے۔ ایک پاک دامنا میرے کول میں او تیری خدمت وچ دے دیاں گا، جنہ مال چاہیے وہ مال بھی لے لو، جنی زمین چاہیے زمین بھی لے لو، جنہ پیسہ چاہیے وہ بھی لینوں تیار ہاں، پر میں اپنے رب دی بارگاہ دعا کرو اللہ مینوں معاف کر دے۔ فرمایا میں دعا نہیں کرنی، ہن دعا وہی کرے گا۔ حضرت ابراہیم علیہ السلام نے بلایا گیا، جناب ابراہیم علیہ السلام تشریف لے کے آئے، اللہ دا خلیل تشریف لے کے آیا، انہیں ساری گل اپنی زبانی آپ دسیا کرنا دعا کرو، میں سچے دنوں دعا کرانا ہوں، میں ہن ارادہ برا نہیں کرتا بلکہ میں تانوں تحفے طائف دیواں گا، تانوں تحفے دے کے تھانوں رخصت کراں گا، میں کوئی برا ارادہ نہیں کرتا، بس دعا کرو اللہ مینوں ٹھیک کر دے۔ جدوں حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی تھی ٹھیک ہو گیا، انہیں ایک عورت ایک لڑکی جدا نام جناب ہاجرہ سلام اللہ علیہ انہیں خدمت کے اندر دیتی، حضرت سہرا خاتون نال کچھ مال و متاع بھی دیتا، آکھن لگا رستے چھٹ دیو، انہاں نوں جان دیو اللہ دے نیک بندے نے۔ جناب ابراہیم علیہ السلام جی نے سفر شروع کیتا، شہر تو باہر نکلے، ہن ذرا گل توجہ نال سن لینا، جدوں شہر تو باہر نکلے ایک درخت آیا، اللہ دے پیارے خلیل نے فرمایا درخت دے سائے تھلے بیٹھ کے ذرا آرام کر لو، آرام کرن لگیاں پانی دے بہانے بیٹھ گئے، جدوں پانی پین دے بہانے بیٹھے جناب سہرا دے دل وچ خیال آیا اے میرا سلطان ہے، میرا
सरताज अल्लाह दा नबी है। हुण मैं जेड़ा वाकया उत्थे गुजरिया मैं सारा सुनान लगी हां। ए गल बड़ी सुनने वाली जे, तवज्जो नाल जरा सुन लेना, वक्त ज़ाया नहीं करना। गल बड़ी ध्यान नाल सुनने वाली जे। हजरत इब्राहिम अलैहिस्सलाम भी दरख्त थल्ले बैठ गए, जनाबे सारा सलाम अल्लाह भी बैठ गई, जनाबे हाजरा सलाम अल्लाह भी बैठ गई। जो जनाबे सारा गल शुरू कर लगी कि ऐ अल्लाह दे प्यारे खलील, जो तुहानू मेरे तो जुदा किया गया तुसी होर कमरे विच टुर गए, मैनू मिस्र दे बादशाह दे कोल लैके गए। जो गल ये शुरू कर लगी जनाबे इब्राहिम अलैहिस्सलाम ने फरमाया तुसी दरख्त दे थल्ले बैठ के आराम करो, जेड़ा वाकया जिवें जिवें गुजरिया ओ मैं सुना देना। जेड़ा वाकया जिमें जिमें तरह गुजरिया मैं सुना देना। जनाबे सायरा सलामुल्लाह अलैह हैरान हो गई, अल्लाह दे नबी तुसी ते होर पासे सो। फरमाया सायरा जदों तेनू लैके टुरे सन ते मैं रब दी बारगाह च अर्ज कीती सी, या अल्लाह ए मेरी पाक दामना बीवी है, अल्लाह दी हिफाजत फरमाई, दुआ ते हिफाजत दी कीती है। मेरे अल्लाह ने सारियां दीवारां मेरे वास्ते शीशा बना छड़ियां, सारियां दीवारां मेरे अल्लाह ने मेरे वास्ते शीशा बना दियां ने। मेरे सोने रब ने सारियां दीवारां भी शीशा। ऐ सारा सुन, सिर्फ दीवारां ही शीशा नहीं बनिया, जड़ियां जड़ियां तेरे नाल गल्लां करदा रहा है ओ सारियां गल्लां भी मैं जानना। ए मौला ताकत मेरे रब दी। अल्लाह ने जनाब इब्राहिम अलैहिस्सलाम नू एक करम फरमाया तो इन्नी ताकत दी। आप बैठे एक बंद कमरे के अंदर ने, जनाब सायरा सलामुल्लाह उन दरख्त के साए के थले बैठियां तो आप हैरान हो गई कि मैं तो कली गई हाँ। तो इब्राहिम अलैहिस्सलाम सारा वाकया सुना रहे ने। फरमाया ऐ सायरा मेरे सोने रब ने मैनू अपना नबी बना के मबूस फरमाया है। जनाब इब्राहिम अलैहिस्सलाम ने सारियां गल्लां सुनाइयां, गल तवज्जो नाल सुन लेना। अल्लाह दे प्यारे खलील जनाब इब्राहिम, अल्लाह दे प्यारे खलील हजरत सारा सलामुल्लाह ने गल्लां सुना देने पे। अल्लाह रब्बुल आलमीन दे प्यारे बंदे होए अल्लाह दा प्यारा खलील है, जिन्हें अल्लाह रब्बुल आलमीन दी बारगाह दे अंदर इम्तिहान बड़े दिते ने। पहला इम्तिहान बचपन के अंदर, फिर दूसरा इम्तिहान परवान चढ़दियां, फिर तीसरा इम्तिहान अल्लाह दे नबी दे आया, फिर इम्तिहान आया जिन्हें इम्तिहान दिते ने। बल्कि मुसन्निफीन इकराम फरमाते ने जनाबे खलीलुल्लाह अलैहिस्सलाम दी हयाते तैयबा के अंदर 7 इम्तिहान अल्लाह ने ऐसे लाए, 7 इम्तिहान ऐसे ने जेड़े दुनिया सुने ते हैरान हो जाए, दुनिया सुने ते परेशान हो जाए। लेकिन यारो उन्हां सारे इम्तिहानां दे विचों कामयाबियां मेरे अल्लाह ने अता फरमा छड़ियां, कामयाबियां मेरे अल्लाह ने अता फरमा छड़ियां ने। हजरत इब्राहिम अलैहिस्सलाम अल्लाह दे जलील कदर नबी जनाब इब्राहिम अलैहिस्सलाम हुण शाम वाल सफर शुरू कीता। जदों शाम के अंदर चले गए अल्लाह रब्बुल आलमीन दे प्यारे खलील इंज जाके कदम रखिया। जदों इंज जाके कदम रखिया, जिस जमीन ते कदम रखिया है वो सबज़ो शादाब नहीं सी, उत्थे लोग भुख ते प्यास नाल लड़ाल होए पए सन। अल्लाह रब्बुल आलमीन दी बारगाह च दुआ कीती, या रब्बुल अरशा वाले रब्बा फर्शो अरश ते रौनक लाने वाले आओ, कायनात दे ज़माने ते रौनक लाने वाले आओ। मेरे सोने रब्बा इस जगह ते हुण तेरा नबी तशरीफ लेके आया है, इस जगह नू सबज़ो शादाब कर दे। अल्लाह दे प्यारे खलील इब्राहिम अलैहिस्सलाम ने दुआ मंगी है, अल्लाह ने उस जगह नू सबज़ो शादाब कर दिता है। पता तेनू किवें दे वक्त गुजारे ने, अज तू ते मैं दुनिया ते नशुकरे होए फिरने आ। ए ओ अल्लाह दा नबी इब्राहिम अलैहिस्सलाम ओ अल्लाह दा नबी है जिन्हां दे घर कोई चीज नहीं सी। जरा मेरे वाल तवज्जो रखना, मैं पढ़ी लिखी गल पे करना। जनाब इब्राहिम अलैहिस्सलाम थैला लैके गंदम तलाश करने वास्ते खाने वास्ते कोई शै नहीं सी। जदों बाहर निकले ने जिधर गए ने किसी को कोई शै नहीं मिली, आखिर खाली हाथ घर आना आपने अच्छा नहीं समझिया, आपने
کی کیتا ایک پہاڑی دے کول بیٹھے اتوں چھوٹیاں چھوٹیاں کنکریاں لئیاں انج کیتا چھوٹے چھوٹے روڑ لے کے انہوں نے اس تھیلے دے اندر بند کیتا اتوں تھیلے دی گنڈ ماری کہ جاندیاں نو سون دا ویلا ہو جائے گا گھر والے سو جان گے اے تھیلا رکھاں گا مینوں اے نہ پوچھن گے تو خالی آ گئے ہو میں جا کے تھیلا رکھاں گا انہوں نے سون دا ٹائم آ جائے گا سو جان گے صبح میرا رب پھر کوئی ایسا بہانہ بنا دے گا اللہ میرے تے کرم کرے گا کوئی کھان واسطے چیز لب جائے گی اور روڑے پا کے تھیلے دے اندر روڑ پا کے تھیلے دے اندر مٹی پا کے جناب ابراہیم علیہ السلام آئے جدوں گھر وچ داخل ہوئے آپ نے وہ تھیلا رکھ دیتا تھیلا رکھ کے آپ لیٹ گئے سو گئے آپ آرام کر دینے پہ آپ دی زوجہ اٹھیاں وہ تھیلا پھڑیا جدوں تھیلے دے اتوں گنڈ کھولیے ویکھیا تے وہ سارے دا سارا گندم دے نال بھریا ہو جائے وہ گندم نو کڈیا کھانا پکایا جس ویلے کھانا پک کے تیار ہو گیا جناب ابراہیم علیہ السلام نو جاگ آئی آپ دی زوجہ حضرت ابراہیم علیہ السلام دی زوجہ جناب سائرہ سلام اللہ علیہ عرض کر دیا حضور کھانا تیار ہو گیا کھانا کھا لو فرمایا کھانا کتھوں آیا ہے ابراہیم علیہ السلام نے جدوں پوچھیا کھانا کتھوں آیا ہے او بی بی پاک دامنہ کہندیاں نے حضور آپ ہی لے کے آئے ہو آپ ہی پوچھ دیو کتھوں آیا ہے فرمایا میں ان کھانا تے بعد کھاواں گا پہلے اپنے مالک نو سجدہ کر لواں سجدے دی عالم دے اندر پہ کے اکھاں وچوں آنسو آ گئے عرض کیتی اللہ سونیا جدے پردے تو رکھنا ہے جدے پردے تو رکھے کوئی دنیا تے نہیں جمیا انہوں رسوا کر چھڑے اللہ سونیا جنوں عزت تو دے لین والا کوئی نہیں میں تو روڑے پا کے لیاندے نے مٹی پا کے آندی ہے تھیلے وچ اللہ سونیا عزت دین والا تے تو ہے مالکہ کرم فرمان والا تے تو ہے جناب ابراہیم علیہ السلام نے کھانا تناول فرمایا جس علاقے وچ آ کے بیٹھے سن نا وہ علاقہ جڑا ہے وہ علاقہ اس وقت غربت دی انتہا سی جناب اللہ دے پیارے خلیل نے ہاتھ چکے میرے سونیا ربا انہاں وچ تیرا یار آ گیا ہے وہ بولو یار سبحان اللہ اللہ سونیا انہاں وچ تیرا یار آ گیا ہے میرا مالکہ تیرا نبی آ گیا ہے اللہ کرم فرما دے ہر پاسے سبز و شاداب ہر پاسے سبز شاداب ہر پاسے ہری بھری کھیتیاں ہر پاسے پھل پھل لگ گئے وقت گزرتا گیا لوگ جوک در جوک اسلام قبول کر رہے ہیں اس دورج کو انج دے بندے سن جدوں جناب سائرہ سلام اللہ نو 20 سال کمو پہ عرصہ گزر گیا جناب ابراہیم علیہ السلام نال آپ منقوع سن شادی ہوئی نو اللہ نے کوئی اولاد نہیں دیتی تے لوکاں نے گلاں کرنیاں شروع کیتیاں اے زمانہ ہے نا زمانہ ایک کسے نو معاف نہیں کردا اے دنیا حاجی صاحب لوگ کسے نو معاف نہیں کردے نہ اے ویکھدے نے علامہ فامہ مولوی پیر فقیر کتب غوث ابدال حتیٰ کہ نبی تک لوگ معاف نہیں کردے اے زبان جس بندے نے قابو کر لی ساری دنیا ایکو جہی بھی نہیں کچھ لوگوں کی گل کر رہے ہیں کچھ لوگ ایسے نے جڑے بولن لگیاں سوچ دے نہیں کہ میں جو بولن لگا ہاں میرے بولن دی وجہ تو کسی دا دل تے نہیں دکھ جائے گا میں جو بولن لگا میں کوئی انج دا لفظ تے نہیں بولدا پیا کہ کسے دا دل دکھ جائے گا میرا اللہ تے نہ میرے تے ناراض ہوئے گا کئی بندے انج دے ہیں جڑے نہیں ویکھدے تے کئی بندے ایسے نے جدوں بول دے نے سوچ کے بول دے نے تول کے بول دے نے تے پھر میرا اللہ انہاں دے کرو فرما چھڑدا ہے بات قابل غور لوکاں نے آکھیا ویکھو اللہ دا نبی ہے کہندا میں اللہ دا رسول ہاں اللہ نے چیخا تو بھی بچایا اللہ نے فلاں معاملے تے مدد کی تھی اللہ نے فلاں معاملے تے مدد کی تھی معاذ اللہ استغفر اللہ انہاں لوکاں نے آکھیا ہے اللہ دا نبی ہے تے اے دے گھر اولاد کوئی نہیں کوئی پتر تھی نہیں دا تے لوکاں واسطے تے دعاواں کردا تے اپنے واسطے نہیں کر سکدا معاذ اللہ جدوں اس طرح دیاں گلاں لوکاں نے بکواساں شروع کیتیاں تے میرے اللہ دے پیارے خلیل دے دل وچ گل آئی کہ اللہ سونیا تیرا شکر ہے مخلوق ہے تیری دل وچ گل آئی اج تک میں رب کولوں منگیا نہیں اج میں اللہ کولوں دعا تے مانگ کے ویکھاں یہ دو دعاواں خاص حضرت ابراہیم علیہ السلام نے منگیاں نے جو کہ تسی کئی دفعہ سماعت کیتیاں ہونگیاں علماء کولوں بھی سنیا ہوئے گا
اللہ دے پیارے خلیل نے دو دعا خاص منگیاں. پہلی دعا منگی کہ زمزم والا نبی منگیا. دوسری دعا منگی تے کوثر والا نبی منگیا. دنیا دیا گلاں سنیاں تے جناب ابراہیم علیہ السلام اپنے رب دی بارگاہ دعا کرتے نے پہ رب ہب لی من الصالحین. ایتھے کھڑی دا تاجدار بولیا ہے, ایتھے میاں محمد بخش رومی کشمیر ایتھے کھڑی دا تاجدار بولیا ہے. آپ فرما دے بے شک پتر اور ٹھنڈ اکھیاں دی تے کہہ گئے لوگ سیانے بے شک پتر ٹھنڈ اکھیاں دی تے کہہ گئے لوگ سیانے. اے میوہ نبیاں وی منگے تے کر کر عذر بہانے. نبیاں بھی منگے کر کر عذر بہاں. اللہ دے پیارے خلیل نے اللہ دی بارگاہ وچ دعا کی رب ہب لی من الصالحین. اللہ سونیا مینوں ایک نیک بیٹا عطا کر دے. اللہ سونیا ایک پتر عطا کر دے. یا اللہ ایک بیٹا دے اے دنیا دا منہ بند ہو جاوے. ہن میرا ایمان وجدان کہندا ہے اللہ اپنے یار دے الفاظ اڈیک دا سی پیا. اللہ نے فرمایا میرے نبی میں تینوں انج دا پتر دین والا ہاں. تینوں اس پتر دی خوشخبری دینا جس پتر دے پشت مبارکہ جس اطہر دے اندر میرے اس نبی دی امانت ہے جدے صدقے میں کل کائنات بنا چھڑی. نسل آدم دے وچوں جناب ابراہیم علیہ السلام اللہ نے او پتر دیتا ہے جدے بستہا دے اندر میرے دے تیرے نبی امام الانبیاء نے فرمایا دنیا والے میرے ابے ابراہیم نے دعا منگی کہ اللہ نے اسماعیل دیتا. جدوں تجھی مرتبہ اللہ نے پتر دیتا جدا نام اسحاق. 40,000 نبیوں دی اولاد وچوں اللہ نے دتے. اسماعیل علیہ السلام جدوں رب نے اپنے نبی نو عطا فرمایا اے دے وچ او نبی ہون والا ہے جنوں میں شان دیواں گا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. جناب ابراہیم علیہ السلام نے اپنے سونے رب دی بارگاہ دعا منگی رب حب لی من الصالحین. اللہ سونے میں پتر دے. اللہ نے فرمایا میرے نبی میں تینوں او بیٹا دین والا. اے تے لوگ کر دے نا گلاں تینوں انج دا پتر دین والا. ایو جا پتر تیرے تو پہلو میں کسی نو دتا ہی نہیں. انج دا بیٹا دین والا وا جڑا بے مثل بے مثال ہے. اس تو پہلے انج دا پتر کسی نو دتا ہی نہیں. تے پھر اے دی اولاد وچوں ایک انج دا آئے گا جدے صدقے میں کل کائنات دے روڑ کا لاشڑیاں نہیں. انج دا آئے گا تے ایڈا کو تیرا تابعہ دار دیاں گا تیریاں وفاواں دی جگ دے اتے گلاں ہون گیاں. انج دا وفادار بیٹا تینوں دیاں گا اے میرے پیارے نبی کہ او دی وفا دیاں گلاں جگ کرے گا. او دی انج دی وفا ہوئے گی. او دی وفا دا زمانہ ذکر کرے گا. اے میرے پیارے نبی میں تینوں انج دا لال دین والا وا. او دی
تابعداری تے وفا دیاں گلاں ممبراں تے بیٹھ کے تاکہ قیامت ہو گئیاں فرمایا کائنات دے بس حالہ دے اندر تیرے پتران دا ذکر ہوئے گا تے اے میرے پیارے خلیل وَقَذَالِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ میں احسان کرنے والیاں نو انج دے بدلے عطا فرما دینا حضرت ابراہیم علیہ السلام نو اللہ نے بیٹا عطا فرمایا ہے جدہ نامی اسم گرامی جناب حضرت اسماعیل علیہ السلام اور آج جڑا مہینہ ماہ مقدس جا رہا ہے ماہ ذی الحج شریف اے ذی الحج دا مہینہ جدے وچ یاد تازہ ہوندی ہے جد الانبیاء جنہاں نو جد الانبیاء کیا گیا ہے حضرت ابراہیم علیہ السلام نو جد الانبیاء دی قربانی والی یاد تازہ ہوندی ہے پھر حج والی یاد تازہ ہوندی ہے طواف کعبہ والی یاد تازہ ہوندی ہے فرمایا دنیا مک جے گی اے ابراہیم تیریاں نشانیاں کوئی بقا نہیں سکتا ان الصفا والمروہ من شعائر اللہ اللہ نے وہ نشانیاں دا بھی ذکر کر چھڑیا ہے جڑیاں کعبے دے اندر نے مکہ دے اندر نے فرمایا زمانے والیو اے دنیا جب تک قائم رہنی ہے اللہ دے پیارے خلیل دا ذکر ایسے طرح ہوتا رہنا ہے اور برادران اسلام اللہ نے جناب اسماعیل علیہ السلام اپنے پیارے نبی نو عطا فرمائے جناب اسماعیل علیہ السلام دی ولادت باسعادت ہوئی اور ایک دو مسائل نے جو کہ میں تقریر ختم کرنے تو پہلے ضروری دسنا چاہنا اتھوں جنہ الفاظ